بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد۔ عزیزان گرامی، سب تو پہلے تساں وہابی دیوبندی مولوی صاحب دی اے ویڈیو سماعت فرما گنو۔ ہن تو کو مسئلہ پک گئے، بس ای جملے تے ذہن اپنا پکا رکھنے کہ اے جملے جیرے اے ترائے جملے اذان تو پہلے پڑھتے کھڑن، یہ کچھ ساکو دکھلاویں چاہ کہ اے پاک نبی دے فلانے مؤذن نے اے فلانی اذان تو پہلے پڑھے۔ حدیث دی کتاب چاہوے گالی ختم ہے، اساکو نہ سناوے، نیٹ تے چڑی کھاوے، صرف نیٹ تے کتاب حدیث دی ہوئے، اے دیکھو سائی حدیث ہی وے، اے سائی اندر دا صفائی وے، اے فلانا مؤذن ہے اذان تو پہلے کھڑ کے یہ ترائے جملے پڑھتا کھڑا ہے۔ اور تو ساڑھا سو ایک کتنی آسان گال ہے، اپنے کمرے چ بیٹھا رہا ہے، من یہ باہر ہی نہ نکلے۔ اختلاف ذہن چ بہ گئے، جیری گال آئی اساں تو کو دسائیے چاہ کوئی مولی آکے آکھے یہ فلانی کتاب ہے لکھو یا بعد فلانی کتاب ہے ایمیں لکھو یا نہ، تو پہلا لکھ لے، دکھاوی حدیث دی کتاب ہے۔ عزیزان گرامی، اے ہیں جناب مولوی ابو ایوب دیوبندی وہابی صاحب، جو اپنے ایک بیان دے وچ اپنی گفتگو وچ عوام اہل سنت کولوں سنی علماء کولوں اذان تو پہلے یا اذان تو بعد درود و سلام دا پڑھنا ای عنوان تے دلیل خاص دا مطالبہ کریندے پین۔ دلیل خاص دا مطالبہ بھئی اذان تو پہلے یا اذان تو بعد درود و سلام دا پڑھنا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کئی فرمان دے وچوں دکھا دیو، حدیث دی کتاب وچوں دکھاؤ۔ حدیث دی کتاب تو ہٹ کے مولوی ابو ایوب دیوبندی صاحب کوئی حوالہ قبول کرن واسطے تیار کہنی۔ عزیزان گرامی، اللہ دے فضل و کرم دے نال ساری ویڈیوز دا سلسلہ وہابی دیوبندی فرقہ دی بدعات دے متعلق بدعات دے حوالے دے نال جاری و ساری ہے۔ سادہ طریقہ کار بھی تو کو سمجھ آ گیا ہو سی کہ اساں ایک طرف مولوی ابو ایوب دیوبندی صاحب دا اے اصول اے ضابطہ قاعدہ رکھ دے ہیں، دوجی جانب مولوی ابو ایوب دیوبندی صاحب دے جڑے اکابرین ہیں انہیں دے معمولات، انہیں دے فتاوی جات افعال او رکھ دے ہیں۔ اکابرین وہابیہ دیابنا دے جڑے معمولات ہیں، افعال ہیں، فتاوی جات ہیں، مولوی ابو ایوب دیوبندی صاحب دے اصول قاعدے ضابطے دے مطابق بدعت قرار پاندن۔ عزیزان گرامی، مولوی ابو ایوب دیوبندی صاحب دی تسا ویڈیو سماعت فرما کی دیئے، ان دا خلاصہ بھی تسا سماعت فرما کی دے کہ مولوی ابو ایوب دیوبندی صاحب اے آدن کہ اوتے تک او کم کرنا درست کہہ نہیں، اون وقت تک او کم کرنا درست کہہ نہیں جب تک اون کم واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی کوئی حدیث نہ ہوئے، یعنی اون کم دا حدیث دے وچوں ثابت ہونا ضروری ہے تا اساں ول اون کم تے عمل کرے سوں، وگرنہ او کم بدعت قرار پاسی۔ اے مولوی ابو ایوب دیوبندی صاحب دی ای مختصر ویڈیو دا خلاصہ ہے جڑا تسا سماعت فرما گی دے۔ عزیزان گرامی، ہن ایک طرف اے مولوی صاحب دا ضابطہ اصول قاعدہ رکھو تسا، دوجی جانب مولوی ابو ایوب دیوبندی صاحب دے جڑے وڈے پردادے ہن وہابی دیوبندی رشیدی فرقہ دے بانی اور سربراہ جناب مولوی رشید احمد گنگوہی صاحب، انہیں دا ایک فتویٰ ایک عمل فقیر پیش کر دینے۔ عزیزان گرامی، ایک کتاب ہے تذکرۃ الرشید، اور ان کتاب کو لکھنا لے مولوی رشید احمد گنگوہی صاحب دے شاگرد خاص جناب مولوی عاشق الہی میرٹھی، جلد اندی ایک کے ہے، صفحہ نمبر 178۔ اے مسئلہ اتھا بھی ہے اور اے فتاوی رشیدیہ ہے مولوی رشید احمد گنگوہی صاحب، اندہ صفحہ نمبر 677 اندہ صفحہ نمبر۔ عزیزان گرامی،
ایک سنی علماء دے درمیان اور وہابی دیوبندی مولویوں دے درمیان ایک مسئلہ مختلف فی رہے۔ وہ مسئلہ ہے کہ آیا کہاں کھامنا درست ہے یا کہنا۔ بڑا مشہور مسئلہ ہی، وہابی دیوبندی مولوی انہیں کو چونکہ کہاں بڑا مرغوب ہے، لذیذ ہے، محبوب انہیں دی غذا ہے، این عنوان دے ہوتے ہیں انہیں دے مولوی صفحات سیاہ کر دیتے ہیں۔ عزیزان گرامی، خیر یہ ایک الگ موضوع ہے، فقہا دا اختلاف ہے یا کہنا، سنی علماء دا وہابی دے نال اختلاف ہے یا کہنا، دلائل کیا ہیں، درست ہے یا نہیں، یہ ایک الگ موضوع ہے، الگ بحث ہے۔ قطع نظر این موضوع این بحث تو اے ذرا سن سو تو صفحہ نمبر 677 فتاوی رشیدیہ تو فقیر حوالہ پیش کرنا پے، اور تذکرۃ الرشید دا حوالہ بھی اشارہ میں کر دیتے، صفحہ بھی دسا دیتے، جلد بھی دسا دیتی میں۔ سوال یہ کیتا گئے جس جگہ زاغ معروفہ کو اکثر حرام جانتے ہوں، زاغ معروفہ کوا کان سریکی دے وچ جے کو آدم، اور کھانے والے کو برا کہتے ہوں، تو ایسی جگہ اس کوا کھانے والے کو کچھ ثواب ہوگا یا نہ ثواب ہوگا نہ عذاب۔ سوال یہ کیتا گئے جڑے علاقہ دے وچ، جڑے شہر دے وچ کان کھاون والے کو لوگ برا آہدے ہوئن، اتھاں اگر مولوی ابو ایوب دیوبندی صاحب کان دا شکار کر کے کان کو پکڑ کے او کو کھاویں، او کو اپنی غذا بناویں، اے مولوی رشید احمد گنگوئی صاحب دے جڑے الفاظ ہیں ان دی تشریح، ان دی تفصیل دے نال مولوی ابو ایوب دیوبندی صاحب دا میں نا گن کیتے، ورنہ سارے دیوبندی شامل ہیں، ایک مولوی ابو ایوب دیوبندی صاحب نہیں، سارے دیوبندی شامل ہیں۔ بھئی ایک علاقہ دے وچ کان کھاون والے مولوی ابو ایوب دیوبندی صاحب کو لوگ برا آکھن، ہن سائل سوال ہے کیتے گنگوئی صاحب کو لو کہ اتھاں اگر مولوی ابو ایوب دیوبندی صاحب کان دا شکار کر کے او کو اپنی غذا بڑے نے او کو کھا گندے، تو ہن مولوی ابو ایوب دیوبندی صاحب کو ثواب تھی سی یا ثواب کہنا تھی سی یا عذاب تھی سی، اے سوال پوچھا گئے مولوی رشید احمد گنگوئی صاحب کو۔ ہن مولوی رشید احمد گنگوئی صاحب اگو جواب کیا دیتے؟ ظاہر ہے مولوی گنگوئی صاحب دی اے روحانی اولاد ہے، انہیں دا منن والا ہا، مولوی گنگوئی صاحب اگو جواب اے دیتے، جواب ثواب ہوگا، یعنی اگر مولوی ابو ایوب دیوبندی صاحب کان دا شکار کر کے او کو ذبح کر کے او کو اپنی خوراک بڑھائی سی، اپنی غذا بڑھائی سی، تا مولوی گنگوئی صاحب آدن او کو ثواب تھی سی۔ اے فتاوی رشیدیہ صفحہ نمبر 677 اور ایو حوالہ تذکرۃ الرشید مولوی عاشق علی میرٹھی جلد 1 صفحہ نمبر 178 تے ایو مسئلہ بیان کیتے۔ عزیزان گرامی، اے ہن تساں حوالہ سماعت فرما گی دے بھئی کان دا کھاونا جڑے علاقہ دے وچ لوگ برا سمجھنے ہوئے کان کھاون والے وہابی دیوبندی کو، اتھا اگر کوئی وہابی دیوبندی کان دا شکار کر کے او کو پکڑ کے کھا گندے تا گنگوئی صاحب آدن او کو ثواب مل سی۔ عزیزان گرامی، ہن اگر ایک جانب تسا مولوی ابو ایوب دیوبندی صاحب دے اے جملے رکھو، دوسری جانب مولوی رشید احمد گنگوئی صاحب دا اے فتویٰ اور وہابی دیوبندی مولوی دا اے عمل رکھو بھئی کان دا کھاونا ثواب ہے، اون علاقے دے وچ مولوی رشید احمد گنگوئی صاحب آدن کہ او کو ثواب مل سی اللہ دی طرفوں۔ ہن سارا سوال یہ ہے مولوی ابو ایوب دیوبندی صاحب دے انہیں جملے اور این اصول قاعدے ضابطے دے روشنی دے وچ کہ آیا ای کم دے اتے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی کوئی حدیث دکھا دو سکو بھئی جڑے علاقے دے وچ لوگ کان کھاون والے کو برا آکھن تے گنگوئی صاحب آدن کو ثواب مل سی، ای عمل دے اتے، ای فعل دے اتے، ای فتویٰ دے اتے کوئی حضور پاک علیہ السلام دی حدیث سا کو دکھاؤ۔ اے تا نہیں تھی سکدا بھئی ساری واری شریعت دا معیار کچھ بیا ہوئے، شریعت دے اصول ضابطے بے ہوئن تے تواری واری شریعت دے قاعدے ضابطے بدل ونجن، اے نہیں تھی سکدا۔ جیڑا معیار، جیڑا اصول قاعدہ ضابطہ سارے اتے تسا لاگو کرنے پہ ہو، ایو قاعدہ ضابطہ اصول اسا توارے اتے لاگو کر کے اسا توارے کو لو پوچھتے ہیں کہ وہابی ہو دیوبندی ہو جیڑا تسا کہاں کھانے ہو، یہ کو جائز قرار دیتے، نہ صرف جائز بلکہ کھاون والے کو ثواب مل سی اللہ دی طرفوں، این گال دے اتے، این فعل دے اتے، این فتویٰ دے اتے کوئی ایک حدیث سب کو پیش کر دو۔
اگر ہے تو آدھے کو حدیث پیش کرو. میں پہلے عرض کی تھی ہے کہ فقہاء دا اختلاف ہے یا نہیں, سنی علماء دا وہابی دے نال اختلاف ہے یا نہیں, دلائل کیا ہیں. قطع نظر این بحث تو این موضوع تو سوال صرف اتنا ہے این فتویٰ دے ہوتے, این عمل دے ہوتے. بھئی جتھا لوگ منع کرنے ہوئے اتھا اگر کوئی وہابی ابو ایوب دیوبندی یا بے شتونگڑے ان دے چیلے چانٹے اگر کان کو پکڑ کے او کو اپنی خوراک بڑھاویں, او کو کھا بنین, او کو ثواب دیتا ویسی گنگوہی دے ای فتویٰ اور دیوبندے دے ای عمل دے ہوتے کوئی ایک حدیث پیش کر دو. اگر تواڈے کولو حدیث نہیں عمل دے ہوتے ای فتویٰ دے ہوتے حدیث کوئی نہیں اور سا کو پتے تسا نیوے پیش کر سکتے تو پیچھے من گنو کائنات دے وڈے بدعتی تسا ہو, نہ کہ سنی عوام سنی علماء.